اماں جی کول بہنے آں۔ تے آ میرے پیارے پاکستانیو، لو جی اماں جی، اج تہاڈی مہربانی، اینوں نیڑے رکھ لوو تے سناؤ جی اپنی آواز تے اپنی آواز دا جادو۔ چتر چیت ہمیشہ کردا، وچ مدینے جاواں میں، روضے پاک نبی دے اتوں اپنی جان گھماواں میں۔ جیوں کر ہووے حضوری پوری، سارے مطلب پاواں میں۔ رب رحیم کریم کے در توں ایہو ہر دم چاہواں میں۔ رب رحیم کریم کے در توں ایہو ہر دم چاہواں میں۔ وساکھ وساکھی لوکی جاون، میں تڑپاں مدینے نوں، جس دی دولت دین دنی سب، ویکھاں اوس خزینے نوں۔ نت تیاری کراں وچاری میں شعبان مہینے نوں، ویکھن باجھ محمد تیرے بٹھ گھتاں اس جینے نوں۔ ویکھن باجھ محمد تیرے بٹھ گھتاں اس جینے نوں۔ جیٹھ ہیٹھ روضے دے جا کے آکھاں اپنے والی نوں، اے محبوب حبیب خدا دا، پاؤ خیر سوالی نوں۔ توں سخیاں دا سخی محمد، سیر کرو چا خالی نوں۔ باجھ دیدار کدی نہ چھڈاں میں روضے دی جالی نوں۔ باجھ دیدار کدی نہ چھڈاں میں روضے دی جالی نوں۔ ہاڑ مہینہ ہاڑ دل وچ حضرت کراں بتھیرے میں، جیوں کر رب سبب بناوے، روضے پہنچاں تیرے میں۔ ایہہ سک دلے وچ رہندی، لواں چوطرفی پھیرے میں، اک اشارہ اے کافی حضرت، پہنچاں سانجھ سویرے میں۔ اک اشارہ اے کافی حضرت، پہنچاں سانجھ سویرے میں۔ ساون سو جائے سب سکھیا، نیند کدوں دکھیاری نوں۔ پچھلی راتی نت اڈیکاں حضرت میں ہسواری نوں۔ شربت وصل پلاؤ حضرت، دور کرو بیماری نوں۔ کدی مدینے سد محمد، عاجز اوگن ہاری نوں۔ کدی مدینے سد محمد، عاجز اوگن ہاری نوں۔ بھادروں بھاگ انہاں دے چنگے، کیتے جنہاں نظارے جی۔ ویکھن والے جس نے ویکھے دوئیں جہانی تارے جی۔ ہند سندھ وچ رلن ہمیشہ میں جے کرماں مارے جی۔ پڑھنے لکھنے سننے والے سد مدینے سارے جی۔ پڑھنے لکھنے سننے والے سد مدینے سارے جی۔ کنتک کنت مدینے اندر، وچ پنجاب خراب بندی۔ تیرے ہجروں پاک محمد، سر پر لکھ عذاب بندی۔ آتش عشق توں ساڈی حضرت کیتی بھن کباب بندی۔ پاک محمد، سر پر لکھ عذاب بندی۔ اسوہ جی آس ہووے تد پوری، جے قسمت بیداری ہووے۔ کلمہ آکھ محمد والا، بیڑا شوتھی پار ہووے۔ اسوہ جی آس ہووے تد پوری، جے قسمت بیداری ہووے۔ بخت جے کم بخت ہوون یارو، کیوں نہ فیر دیدار ہووے۔ شربت وصل ملے جے مینوں، غم دا دور ہزار ہووے۔ کلمہ آکھ محمد والا، بیڑا شوتھی پار ہووے۔ کتک کنت مدینے اندر، وچ پنجاب خراب بندی۔ آتش عشق توں ساڈی حضرت کیتی بھن کباب بندی۔ رب رحیم کولوں نت منگاں، تیرا وصل شراب بندی۔ تیرے ہجروں پاک محمد، سر پر لکھ عذاب بندی۔ مگر مار وچھوڑے تیرے کیتی چا مستانی جی۔ ماں پیو خویش قبیلہ مینوں آکھن سب دیوانی جی۔ دین دنی وچ ظاہرا باطن توں اے دل دا جانی جی۔ اک نظارہ اے بخشو مینوں اے محبوب سبحانی جی۔ اک نظارہ اے بخشو مینوں اے محبوب سبحانی جی۔ مانگھ مہینہ ماہی باجھوں ماہی ماہی کرنی آں۔ لے لے نام توں ساڈا حضرت، بر غماں وچ ترنی آں۔ عشق توں ساڈے اندر حضرت دکھ ہزاراں جرنی آں۔ یا محمد، یا محمد، اٹھدی بہندی پڑھنی آں۔ یا محمد، یا محمد، اٹھدی بہندی پڑھنی آں۔ پوہ مہینہ پوہ پھٹن دے ویلے میں اٹھ بہنی آں۔ منتاں کر کر نت صبح نوں ایہہ سنیہے کہنی آں۔ پچھ صبح توں روز جا کے کدوں مدینے وینی آں۔ باجھ خداوند کوئی نہ جانے جو صدمے سر سہنی آں۔ باجھ خداوند کوئی نہ جانے جو صدمے سر سہنی آں۔ پھگن پھاہی وچوں ہرنی حضرت تساں چھڈائی اے، میری جان وچھوڑے تیرے پھاہی دے وچ پائی اے۔ گلشن دے وچ مڑ کے حضرت رت گلاں دی آئی اے، میں خاطر پاک محمد تیری سوہنی سیج وچھائی اے۔ میں خاطر پاک محمد تیری سوہنی سیج وچھائی اے۔ میرے پیارے پاکستانیو، میرے پیارے پاکستانیو، ماشاءاللہ، جزاک اللہ، سبحان اللہ۔ ایہہ اللہ دا انعام اے جناب، اللہ دا انعام اے جس انسان تے راضی ہو جاوے۔ اور اماں جی دے کول تلاوت قرآن پاک دے نال نال نعت خوانی دا بہت زیادہ خزانہ اے۔ اماں جی بالکل چٹے ان پڑھ نیں، اج دیاں میں PhD، MSc، BSc۔ اللہ اوہناں نوں اپنے حفظ و ایمان رکھے، اللہ اوہناں نوں وی پناہ چ رکھے۔ اس ویڈیو نوں لائک we کرنا، کمنٹ وی کرنا اور کمنٹ تاں لازمی کرنا۔ انشاءاللہ تعالیٰ تہانوں اماں جی دے کولوں نعتاں دے خزانے، بابا فرید، بابا بلھے شاہ اور کافیاں اور نال تلاوت قرآن کریم، فرقان مجید دی میں دوبارہ ہی ویڈیو اپلوڈ کراں گے، لیکن بشرطے کہ اماں جی جیہڑے نا، اوہناں نوں شاباش ملنی چاہیدی اے، مطلب اوہناں نوں سپورٹ ہونی چاہیدی اے۔ اور ایہنوں لائک we لازمی کرنا، اور ایہناں کول میں تاں یقین کرو، اوہناں دی آواز تے، اوہناں دے پڑھن دے انداز تے، اوہناں دی سادگی تے، تے اوہناں بکریاں دی جیہڑی چاہ بنا کے پیائی اے نا مینوں، کیا ہی بات اے۔ اماں جی نے بکریاں دی جیہڑی چاہ بنا کے پیائی اے نا، سنت بکریاں چرانا، ایہہ میرے نبی پاک دی سنت مبارکہ اے، اوہدے تے عمل وی کردیاں نیں۔ انشاءاللہ اگلے جیہڑا اے نا ایپیسوڈ، اوہدے وچ تہانوں انشاءاللہ تلاوت قرآن پاک، نعت خوانی دا جیہڑا نا اوہ انشاءاللہ بھرپور اسی تہانوں ویڈیو اپلوڈ کراں گے۔ ایہدے نال ہی ہسدے رہو، وسدے رہو۔ پاکستان زندہ باد۔